اپنے غلامانوں پہ مل دل حضرت ابو طلحہ میرے آقا دی بارگاہ تے گئے میرے کریم نبی نے اپنے صحابی تے چہرے والے ویکھیا میرا غیب دان نبی سب کو جان گیا میرے نبی نے ہاتھ چک کے دعا کی تھی مولا ابو طلحہ دی اس رات اندر برکت عطا فرما اللہ اکبر کبیرہ میرے کریم نبی نے ارشاد فرمایا طلحہ تیری بیوی نے صبر دی ایسی مثال قائم کی ہے اللہ تعالیٰ نے اے دے صبر دی بجا تو اے دی بھی بخشش فرما دیتی ہے تیری بھی بخشش فرما دیتی ہے دونوں دی بخشش کہنے نے حضرت صحابی سے سرکار دے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹا بیمار ہویا بیٹا بیمار سی تے جس وقت بیٹا بیمار ہویا تے وہ علاج معالجہ کر دے رہے دونوں میاں بیوی آخر کار بیٹے نے افاقہ نہیں ہو رہا 4 دن مزدور سے ابھی سن 4 دن پاج دوڑ لائی بچے نو کوئی خیر رہا انہوں فرق نہیں پیا کم تے چلے گئے ازار معاملات کھان پین دے بھی کرنے سن کم تے چلے گئے تے پچھو بیٹا فوت ہو گیا جس وقت بیٹا فوت ہویا پاک تے نیک پارسا بیوی دا کردار کی ہوندے اور نیک بیوی اپنے خامد نال کن چل دیئے مسلمانوں میں اس ویڈیو دے ذریعے اپنی پوری دنیا دے ہوتے جتوں تک پیغام جاوے میرے بھائی وجدان سونڈ والے اللہ انہوں حیاتیاں عطا فرمائے بڑا کم پہ کر دینے اللہ تعالیٰ برکت عطا فرمائے انہاں دی وسادت نہ پیغام دینا چاہنا اپنی ماں نو اپنی بیٹی نو اپنی بہن نو پیغام دینا چاہنا میرے آقا دی غلام حضرت رمیزہ انہاں دا نام سی حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے انصاری صحابی اونا دی زوجہ سی بیٹا بیمار ہویا علاج معالجہ کیتا لیکن افاقہ نہیں ہو رہا بچہ ٹھیک نہیں ہو رہا چند دن دوڑ لگائی لیکن بیٹا ٹھیک نہیں ہویا حضرت ابو طلحہ کم کرن واسطے چلے گئے جس وقت گئے تھے بچہ بچوں فوت ہو گیا بچہ فوت ہویا حضرت رمیزہ جڑیاں اس بچے دی ماں تھی حضرت ابو طلحہ دی بیوی ہے جس وقت بیکھیا بچہ فوت ہویا او تو خامن دے گارا مندہ ویلا ہے اس نیک بی بی نے بچے دے منہ تے کپڑا پایا ایک کمرے تے رکھ دیتا تے سوچیا ہے اگر باویلا کرانگی روانگی محلے دار اکٹھے ہو جاون گے لوگ اکٹھے ہو جاون گے میرا سرتاج میرا خامد سارا دن مزدوری کردہ رہا آگے سارا دن محنت کردہ رہا ہے شام نو آوے گا بھوک بھی لگی ہوئے گی پیاس بھی لگی ہوئے گی جس وقت گھر وچ پریشانی آئی انہوں کھانا بھول جائے گا پیاس بھول جائے گی طبیعت خراب ہو جائے گی اس واسطے میں کم کوئی بھی نہیں کرا گی بلکہ بیٹے نو سائیڈ تک کیتا حضرت میرے دوست ابو طلحہ سامنے جس وقت دروازے نو دستک دیتی جس وقت دروازہ کھولیا مسکرا کے اپنے خاوند استقبال کیتا سب تو پہلے پانی پیش کیتا پھر کھانا پیش کیتا حضرت طلحہ نے پوچھیا دستے صحیح بیٹے دا کی حال ہے تے کہندیاں نے بیٹا اور ٹھیک ہے میں وار رمیزہ اے میرے پاک نبی دی صحابیہ تیرے مقدر تو قربان جاواں تے تیرا نام اج 1400 سال بعد اج ممبر رسول تے لیا جا رہے ہیں اے دی وجہ کی ہے تو اپنے خامد دی تابعداری کیتی اپنے نبی نال وفا کیتی اج تیرا نام زندہ ہے تیرا کردار زندہ ہے میرے دوست تو دسنا چاہ رہے ہیں اگر بی بی نیک ہووے بی بی پارسا گو میں بی بی صابرہ گو میں رب مر کے بھی مرن نہیں جے دیندہ رب تے مرن تو بعد بھی دا نام زندہ کر دیندہ جے اللہ اکبر کبیرہ جناب طلحہ نے پوچھیا پتر دا کی حال ہے کہہ دیا نے پتر ٹھیک ہے
یعنی جو رب نے کیتا ٹھیک ہے پتر ٹھیک ہے آپ نے کھانا کھادا پانی پیتا آپ نے ایتو تک لکھا ہے حدیث کے اندر کے حق زوجیت بھی ادا کیتا جس وقت صبح نماز پڑھنے واسطے جان لگے نا تے حضرت رمیزہ اپنے خاوند تے قدم پھڑ کے کہندیاں نے میرے سرتاج ایک گل دا جواب دے آجے ایک گل دا جواب دے آجے کہہ لے کہ کی کہنا چاہ رہی ہیں فرمادیاں نے یہ دسو کہ اگر کسی نے کوئی چیز امانت دیتی ہوئے کوئی چیز کسی نے امانت دیتی ہوئے اگر وہ چیز واپس منگے تے لے لوے تے کیا کوئی رنج کوئی ملال ہونا چاہیے کیا لگے کیڑی گل ہے ظاہر ہے جدی چیز وہ لے گیا ہے ایدے وچ پریشانی والی گل کیڑی ہے ٹھیک ہویا ہے جدی ایسی لے گیا ہے آپ روک کے اکھاں اشکبار نے کہہ لگی ہیں پھر جڑا پتر رب نے سانو دتا سی نا وہ پتر کل رب کول لے گیا ہے اللہ اکبر کبیرہ حضرت طلحہ ایک مرتبہ اپنے آل ویکھ دینے پھر بی بی وال ویکھ دینے کہ دینے واق کیسی نیک عورت جڑا کم صبر والا مینو کرنا چاہیے دا سی مینو تلقین پی کر دیئے او مانگو کے اتنا صبر دا اظہار اللہ اکبر کبیرہ جناب ابو طلحہ میرے کریم نبی دی بارگاہ تے چلے گئے میرے کریم نبی دی بارگاہ تے جا کے نماز پڑھی نماز پڑھن تو بعد میرے کریم نبی اپنے غلامانوں پہ مل دینے حضرت ابو طلحہ میرے آقا دی بارگاہ تے گئے میرے کریم نبی نے اپنے صحابی تے چہرے والے ویکھیا میرا غیب دان نبی سب کو جان گیا میرے نبی نے ہاتھ چک کے دعا کی تھی مولا ابو طلحہ دی اس رات اندر برکت عطا فرما اللہ اکبر کبیرہ میرے کریم نبی نے ارشاد فرمایا طلحہ تیری بیوی نے صبر دی ایسی مثال قائم کی ہے اللہ تعالیٰ نے اے دے صبر دی وجہ تو اے دی بھی بخشش فرما دیتی ہے تیری بھی بخشش فرما دیتی ہے دونوں دی بخشش فرما دیتی ہے اللہ اکبر کبیرہ لکھے محققین نے محدثین اکرام نے اللہ تعالیٰ نے حضرت ابو طلحہ نو 7 پتر پھر عطا کیتے اس تو بعد 7 پتر عطا کیتے صبر دے بدلے 7 پتر قرآن دے کاری بنے 7 پتر قرآن دے کاری بنے اس واسطے میرے کریم نبی نے ارشاد فرمایا جڑی عورت 8 دن اپنے خامن کی فرما برداری میں گزارے کنے دن 8 دن فرمایا اللہ تعالیٰ او دے واسطے جنت دے 8 دروازے کھول دے گا فرمائے گا کہ جس دروازے تیرا دل نے داخل ہو جا جس دروازے تیرا دل کر دے اس دروازے تو داخل ہو جا 8 دروازے جنت اللہ تعالیٰ دے واسطے کھول دے گا میرے کریم نبی نے ارشاد